اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے تمام دوستوں کو میری طرفوں السلام علیکم۔ دوستو بھائیو، ساری اج دی یہ ویڈیو بناون دا مقصد تحصیل تونسا شریف دے وچ سرکاری طور تے بلڈ بینک دے قیام دی اعلیٰ حکام دو توجہ مبذول کراونا ہے۔ جویں تساں جانتے ہو کہ ساری تحصیل دے وچ آئے روز مختلف قسم دے حادثات، ڈیلیوری کیسز یا تھیلیسیمیا دے مریضوں کو کافی زیادہ تعداد دے وچ بلڈ دی ضرورت پوندی ہے۔ تاں انہیں مریضوں دے وچوں اکثریت دی ڈیتھ صرف این وجہ کہ تھی ویندی ہے کہ انہیں کو موقع دیتے بلڈ نہیں ملتا۔ میری وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار صاحب کی گزارش ہے کہ برائے مہربانی اپنی تحصیل تونسا شریف دے وچ فوری طور تے سرکاری بلڈ بینک دا قیام عمل وچ لاون تاکہ سارے علاقہ دے لوگوں دی ایک بہت بڑی ضرورت فوری طور تے پوری تھی ونجے۔ تو میں تمام دوستوں کے لیے گزارش کرے ساں کہ ساری این ویڈیو کو زیادہ کہ زیادہ شیئر کرے سن تاکہ تواڈی تعاون نال تواڈی شیئر کرن نال ساری یہ آواز اعلیٰ حکام تک، وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار تک فوری طور تے پہنچ ونجے۔